میری غربت دی مجبوریاں دا تیری ذات تو لئی کوئی نہیں میری غربت دی مجبوریاں دا تیری ذات تو لئی کوئی نہ ہاں یار گزارا لیراں وچ گل بخت دا چولئی کوئی نہ تے میرا چن حسنین غریب ضرور پر اتنا بھولئی کوئی نہ ڈانگ ماڑے ویک کے ساج مکائی ای ایڈا روسا رولئی کوئی نہ مہربانی جناب بھئی شک پوندا ہے نویاں سنگتاں داؤں کئی وقت سکندری ڈائے نے شک پوندا ہے نویاں سنگتاں داؤں کئی وقت سکندری ڈائے نے اس سے کان حسنین کسیرے لگ دے وڈیائی تو یاد بھی رہنے تے آج کل کا سکھ دیاں سے جاتے ڈانگ ٹھاٹ تے نب دے پینے جتا میرے دیا جاگتے دستا کوئی نہ ہے او ویلے ہی بھول بھال گئے نے جی سونا ساڑھ کے خالص بندہ ہے تو زندگی گال کے رکھ لے آنجنا میں لتھے ابرے سیک سرکار تو آدھی ہر ویلے دل بے چینے لتھے ابرے سیک سرکار تو آدھی ہر ویلے دل بے چینے پل پل دیدار دا سامن منگ دن تھال وانگ پیاسے نینے تے میتھے آخری ساتھ آئی کافی ہے تمہیں سجن دا اتنا دینے کس ہیلے مو متھے لگ پیا کال جدہ حسڑ پوے حسنینے کمر صاحب بشالہ معاشر تائیں ملکیت رہی بختان دا شاہی ماحول ہے شالہ معاشر تائیں ملکیت رہی بختان دا شاہی ماحول ہے کچی وات حسنین غریبانوں ست خاص نہیں سنگت دا کھول ہے تے بار چھاڑ خیرات دی دار دی دیکھے اکھی سکھدیاں دا کشکول ہے لتی دیکھ سکے ہوئی تا مار گدے سی سنو ملک دا تن مخول ہے جناب محمد یار ثاقب آپ سالم تشریف لیں تاڑیوں مرو جناب محمد یار ثاقب صاحب مالا عرض کرنا صدا تو لا رائب دی قدرت دے نیت نوے نوے روپ بکھین دے صدا تو لا رائب دی قدرت دے نیت نوے نوے روپ بکھین دے گھرے بیٹھے ہیں بختہ آلیاں دے پائے حکم تمام منی دے کئی ساکب روز دلیزاں تو پائے جھڑکا نار دکھین دن کئیاں کان میسر ماکمہ لے کئی بین کفنوں دفنین دن لب دے دا بیلی جاگ سارا ڈاڈا آگیا دور عجیب ہے لب دے دا بیلی جاگ سارا ڈاڈا آگیا دور عجیب ہے کمزور انسان دے سانگیاں تو مالویں دن خاص حبیب ہے تین کدے کوئی سنگتاں پچڑیاں ہیں تیرا ساکب غلط نصیب ہے تا کملیا سوچ امیرانو قدران دن یاد غریب ہے بہت اچھا جناب ساگر صاحب تاڑی مارا جناب ساگر صاحب ہوئے شوق جے سانگے داریاں دا جناب چودھری محمد بشیر جلپانے صاحب ہوئے شوق جے سانگے داریاں دا بات ذات کو ذات نہ تکیے دل تکیے ساکب لگ دیں دا غربت کم ذات نہ تکیے ہوئے شوق جے سانگے داریاں دا بات ذات کو ذات نہ تکیے دل تکیے مہربانی جناب چودھری محمد بشیر جلپانے صاحب ہوئے شوق جے سانگے داریاں دا بات ذات کو ذات نہ تکیے دل تکیے ساکب لگ دیں دا غربت کم ذات نہ تکیے لجا پالیے پڑھ کے لاج پرور کس دے جذبات نہ تکیے صدے سجنتا اٹھ کے بھاج وگیے میرا چاندے اور رات نہ تکیے ہوئے شوق جے سانگے داریاں دا بات ذات کو ذات نہ تکیے دل تکیے ساکب لگ دیں دا غربت کم ذات نہ تکیے لجا پالیے بن کے لاج پرور کس دے جذبات نہ تکیے صدے سجنتا اٹھ کے بھاج وگیے میرا چاندے اور رات نہ تکیے گزارش ہے کہ تاڑی مارنا تو کوئی پابندی نہیں کوئی داد دین تو پابندی نہیں بولنا تو کوئی پابندی نہیں جو میں مرضی ہے کر دے رہا ہوں تینوں
ਕੱਖਾਂ ਤੋਂ ਹੌਲਿਆਂ ਕਰ ਸਟਣਾ ਹੈ ਵਕਤਾਂ ਦੀ ਫਿੱਟ ਹਿੰਤਾਲ ਹੈ ਤੈਨੂੰ ਕੱਖਾਂ ਤੋਂ ਹੌਲਿਆਂ ਕਰ ਸਟਣਾ ਹੈ ਵਕਤਾਂ ਦੀ ਫਿੱਟ ਹਿੰਤਾਲ ਹੈ ਲਾਜਪਾਲ ਦਸਾਂਗੇ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ ਜਿਹੜਾ ਆਵੰਜੇ ਵਕਤ ਕਮਾਲ ਹੈ ਸਿਰੋਂ ਲਾ ਛੱਡ ਪੱਗ ਮਗਰੂਰੀਆਂ ਦੀ ਜਨਾਬ ਫਰਕ ਸਾਹਿਬ ਸਿਰੋਂ ਲਾ ਛੱਡ ਪੱਗ ਮਗਰੂਰੀਆਂ ਦੀ ਨੀਵਾ ਹੋ ਕੇ ਰੋ ਭਾਈ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਸਾਕਿਬ ਲੇਖ ਅਰੂਜ ਤੇ ਉਮਰ ਲੈਂਦਾ ਆਖਰ ਘੇਰ ਜ਼ਵਾਲ ਹੈ ਸੱਜਣ ਵੰਜ ਵਸਾਈ ਰਕੀਬਾਂ ਦਾ ਵੇੜਾ ਜਨਾਬ ਫਿਆਜ਼ ਗੁਲਾਣਾ ਸਾਹਿਬ ਸੱਜਣ ਵੰਜ ਵਸਾਈ ਰਕੀਬਾਂ ਦਾ ਵੇੜਾ ਭੁਲਾ ਕੇ ਅਸਾਂ ਬਦ ਨਸੀਬਾਂ ਦਾ ਵੇੜਾ ਨਸੀਬ ਹੋਵੀ ਨਵਿਆਂ ਹਬੀਬਾਂ ਦਾ ਵੇੜਾ ਤੇਰੀ ਗਰਜ਼ਾਂ ਵਾਲੇ ਤਬੀਬਾਂ ਦਾ ਵੇੜਾ ਵਫਾਵਾਂ ਦੇ ਵਕਤੀ ਖਤੀਬਾਂ ਦਾ ਵੇੜਾ ਰਿਆਕਾਰ ਨਕਲੀ ਅਦੀਬਾਂ ਦਾ ਵੇੜਾ ਤੈਨੂੰ ਕਹਿੰਦੇ ਸਾਕੇ ਮਹੱਲਾਂ ਦੀ ਫੇਟ ਤੋਂ ਦਿਸਿੰਦਾ ਵੀ ਨਹੀਂ ਅੱਜ ਗਰੀਬਾਂ ਦਾ ਵੇੜਾ ਬਹੁਤ ਅੱਛਾ ਜਨਾਬ ਬਹੁਤ ਅੱਛਾ ਸਾਕਤ ਕਰ ਦੋ मेरी जिंदगी दा सफर तेरे नामे मेरी जिंदगी दा सफर तेरे नामे मेरी सोच मेरा हुनर तेरे नामे मेरे जज्बियां दा शजर तेरे नामे वफा दे शजर दा समर तेरे नामे मेरी जान ते मालो ज़र तेरे नामे मेरे रास्ते मेरा घर तेरे नामे मेरी हर दुआ दा असर तेरे नामे अकीदत दे शामो सहार तेरे नामे अकीदत दे शामो सहार तेरे नामे जे रब ते यकीन है ता एतबार कर वने साकिब सज्जन उम्र भर तेरे नामे जनाब शाह साहब गिला बेशक दे लई बंदियां विच पिछा साकिब कदम हटाई मैं गिला बेशक दे लई बंदियां विच पिछा साकिब कदम हटाई मैं अल्लाह करे नहीं माफ कियामत नू तेरी लोड़ तो सिर सरफाई मैं दिल खुशियां तो मारूम हो जावे जे तेरी लाजा याद बुलाई मैं कर वादा दूर न तू होसे ते तो वैसा ना दूर किदाई मैं बड़ी मेहरबानी मैं तू खो के मेरे दुश्मनों नू जनाब मानक जलपाना साहब मैं तू खो के मेरे दुश्मनों नू मेरा जान खुशहालियां दित्तिया मैं तू खो के मेरे दुश्मनों नू मेरा जान खुशहालियां दित्तिया अखियां दे मुल्क चों शाह जो होए मैनू देश निकालियां दित्तिया शी बन के अपने साकिब नू सुबह शाम विखालियां दित्तिया तेरी ढाक ते अमरी चढ़ गया बेशक तरतालियां दित्तिया तन्हाई दी रात अंधेरी है सागर साहब तन्हाई दी रात अंधेरी है बन सजन उजाला आवन नाले अख बेचैन नु रुख अनवर दा एक बार दीदार करावन बन साकी तू मैं खारा नु कुर्बत दा जान पेवावन अल्लाह वास्ते बहुत मेहरबानी नाम शाह साहब तन्हाई दी रात अंधेरी है बन सजन उजाला आवन नाले अख बेचैन नु रुख अनवर दा एक बार दीदार करावन बन साकी तू मैं खारा नु कुर्बत दा जान पेवावन अल्लाह वास्ते लेतियां हुसना तू मेरी साकिब जान छुड़ावन जे ताई संगतां रलियां वतियां सागर साहब जनाब फरक साहब जे ताई संगतां रलियां वतियां जिंदगी दा चोण सवादा जे ताई संगतां रलियां वतियां जिंदगी दा चोण सवादा खुशियां दे मुल्क दे हाकिम हासे फिक्रां तो ज़हन आजादा सजना दी साकिब कुर्बत विच डाडा दिल दा शहर आबादा संगी फुटन ता आदत पै गई है नहीं तां किदे कोई रोवण यादा जनाब मोहम्मद अमीर जलपाना साहब तैनू अपने नालों वध समझना भावें यार पराए तू है तैनू अपने नालों वध समझना भावें यार पराए तू है तू कज गुरबत दी कड़कनी दुबदा बुरे वक्त दा साए तू है साकिब दियां सिकदियां अखियां नू हिक्का नजरी आए तू है तो सजन दी ताकत माना ते मेरा कुल सरमाए तू है बहुत अच्छा जनाब ताड़ी मार दो साकिब साहब दे नाल बहुत अच्छा
میرا کوئی نو ہور جہان تے لگدا میرا کوئی نو ہور جہان تے لگدا سنگ ثاقب چھوڑ نہ دیویں جناب ساگر صاحب میرا کوئی نو ہور جہان تے لگدا سنگ ثاقب چھوڑ نہ دیویں قربت دی سفری زندگی نو نفرت دا موڑ نہ دیویں میں تو امن سکون دے ہیرے کھاس کے میرے ہاتھ سکروڑ نہ دیویں اکھی کملیاں ہر سے لگیاں وطن دیدار دی تھوڑ نہ دیویں یہ نالی جناب اجازت چاہنا بہت اچھے جناب تاڑیاں ثاقب صاحب دے نام جدا اکھی وچ خواب آباد نہیں رہے تعبیر نو میں کے کرنا ہے جدا اکھی وچ خواب آباد نہیں رہے تعبیر نو میں کے کرنا ہے سجنا تو نکھڑ کے ہاسیاں دی جاگیر نو میں کے کرنا ہے تے خوشحالیاں نال منیویاں دی تدبیر نو میں کے کرنا ہے جدا ہون حسنین نو ملدے نے تصویر نو میں کے کرنا ہے یہ غزل جناب اس تو بعد جناب درسہ مداو دے سا سجن ہس کے بلایا کر تیرے ساسا دی خیر ہوئے سجن ہس کے بلایا کر تیرے ساسا دی خیر ہوئے اداسی تو بچایا کر تیرے ساسا دی خیر ہوئے نہ ہے جاگیر دا لالچ فقط درشن دے طالب ہاں کدی مکھڑا وکھایا کر تیرے ساسا دی خیر ہوئے اداسی تو بچایا کر تیرے ساسا دی خیر ہوئے چلو تفریحی دی خاطر محل دے قید خانے چوں کدی تاں بار آیا کر تیرے ساسا دی خیر ہوئے اور کسے دی دل ازاری تو خدا ناراض ہوندہ ہے نہ کہیں دا دل دکھایا کر تیرے ساسا دی خیر ہوئے سجن ہس کے بلایا کر تیرے ساسا دی خیر ہوئے نگاہ دے رند پیاسے نو کدی تاں جام شفقت دا نگاہاں چوں پوایا کر تیرے ساسا دی خیر ہوئے اداسی تو بچایا کر تیرے ساسا دی خیر ہوئے کھڑا کے زلف چہرے تے جویں بدلاں چچن نکلے کھڑا کے زلف چہرے تے جویں بدلاں چچن نکلے وہ منظر بنایا کر تیرے ساسا دی خیر ہوئے اداسی تو بچایا کر تیرے ساسا دی خیر ہوئے تے پئی سڑیندی ہے دھوپ پسنین تانگاں دے مسافر نو پئی سڑیندی ہے دھوپ پسنین تانگاں دے مسافر نو سیاہ زلفان دسایا کر تیرے ساسا دی خیر ہوئے اداسی تو بچایا کر تیرے ساسا دی خیر ہوئے انجے اندرے اندرے گلدے پیاں جذبات تے ہن پابندیاں صدران دی فصل بھی سکھ دی پئیے برسات تے ہن پابندیاں تہا حاتم سمجھ کے دار ملیا خیرات تے ہن پابندیاں ساڑھے بہت حسنین پیو ڈر ہٹ دین ملاقات تے ہن پابندیاں جناب ہن داڑے سامنے جس ہستی دعوت دین لگا وہ کسے تعارف دی محتاج نہیں پنجابی ادب دے نامور شاعر شہنشاہ ادب جناب مار غلام محمد دار صاحب آپ کوئی پورا سائیوال تشریف لے آنگا تاڑیاں مار کے استقبال کریں جناب دار صاحب مہربانی بسم اللہ الرحمن الرحیم اج دی اس تقریب دے جملہ مہمانان گرامی حاضرین و ناظرین ناچیز غلام محمد درد والوں محبتاں بھرے السلام دوستو اج دی یہ حاضری بسلسلہ شادی خانہ آبادی چودھری عارف جلپانہ صاحب جناب چودھری غلام علی جلپانہ دے صاحبزادے انہاں دی خوشی دے موقع تے توانو تے سانو ملن دا موقع ملیا ہے رل بینٹ چھڑن دا دے واسطے میں نے حکم آئی میرے محترم جناب چودھری بشیر احمد جلپانہ صاحب میرے عزیز محمد یار ثاقب صاحب حسنین صاحب جناب حاجی امیر جلپانہ صاحب بھائی قمر صاحب فیاض گلانہ صاحب صحیح انہاں دوستان دی حکم دی تعمیل کر دے ہویا توڑیاں محبتان دا قدر کر دے ہویا اس خوشی ایک حاضری دین دی جسارت کر رہے ہیں
امید ہے کہ تسا میرے نال مزاج ملے سو اگر میری کسی گل دی سمجھ آسی تو نال بلیندے چلیندے لگے وے خاموشی نال مزہ نہ سی بولن چلن نال جڑا نا مینوں بھی مزہ آسی تانوں بھی مزہ آسی صحیح تیرے نام تو ابتدا میرے مولا دو عالم دے مشکل کشا میرے مولا تیرے نام تو ابتدا میرے مولا دو عالم دے مشکل کشا میرے مولا کرم کر کرم حمد تیری ہمیشہ لکھاں تیرے چاندی ثنا میرے مولا تو دو جگ دا رازق تے پروردگار ہے تیرے تابع ارض و سما میرے مولا تو ستار سونا غفور الرحیم ہے کریم ہے سمیع الدعا میرے مولا احد ہے سمد ہے تے اپنی مثال ہے نہ کوئی ہور تیرے جہاں میرے مولا میری سوچ تو تیرے انعام بالا کراں شکر کینے ادا میرے مولا جنجی ذات دے لئی یہ سب کچھ بنائے جندہ ذکر صلی علی میرے مولا بنائیاں نہیں خود جنیاں واللہ زلفاں بنایا ہی مکھ ودہا میرے مولا جنوں صد کے عرشاں تے لائیاں نہیں ریجاں تے چائیاں نہیں قسمہ سبھا میرے مولا میں گلے آئے محبوب رحمت بنا کے اے فرمان تیرا ہے یا میرے مولا اسے سونے مدنی دے سانگے دے صدقے اے دیری نہ حسرت پجا میرے مولا اے اکھیاں ایویں سکدیاں سائیں نہ جاویں مدینے دی نگری وکھا میرے مولا مہربانی جاگ کے سنو نا جناب چودھری بشیر جلپانا صاحب حاجی امیر جلپانا آج دی تقریب دے دولا جناب چودھری عارف جلپانا صاحب چودھری مانک جلپانا جناب شاہد جسپال صاحب محمد نواز جسپال بھائی کمر بلوانا فیاض گلانا صاحب توجہ تمہاری نظر دو رہا ہے کہ ساڈا لگدیاں واسطے دل دریائے بھامیں اپنی آپ مکانا توجہ ساڈا لگدیاں واسطے دل دریا ہے بھامیں اپنی آپ مکانا اللہ دکھتی یہ اکھ پہچان آلی لیندے سجن کو سجن سجانا تے چلو نیت نہیں درد ضرورت ویلے بھائی والدہ رکھ دے مانا بیلی سجن تا جتیاں ہی کدی نہیں پائیاں آسی جمعے ہی بیلیاں کھانا مہربانی اگر جاگ جو تے گرتاری مارو نہ پتہ لگیا بھی جاگ جا بیٹھو یہ مزہ نہیں آ رہا این جاگ کے تو ان بھی مزہ آوے میں بھی مزہ آوے صحیح توجہ ہے نا جناب حاجی امیر صاحب چودھری بشیر صاحب جناب چودھری عارف بھائی کمر صاحب جناب فیاض گلانا صاحب علی رضا شاہد جسپال صاحب جناب شاہد جلپانا توجہ تیری دوستی دی قسم چاہ کے آدھا جے وعدہ بھلاواں تا اللہ نہ بخشے تیری دوستی دی قسم چاہ کے آدھا کدی فرق پاواں تا اللہ نہ بخشے تیرے نال ہے زندگی بھر دا وعدہ نہ وعدہ نبھاواں تا اللہ نہ بخشے تو بھار اپنی مرضی دے بے شک چوائیا تھکیڑا جناواں تا اللہ نہ بخشے تو بھار اپنی مرضی دے بے شک چوائیا تھکیڑا جناواں تا اللہ نہ بخشے میں ثابت قدم ہاں تیرا سا ہمیشہ کدی ڈگمگاواں تا اللہ نہ بخشے محبت دے وچ بھی یہ توحید لازم کدائیں ہور جاواں تا اللہ نہ بخشے جدو تائیں قائم حسان دا تسلسل کوئی نام چاواں تا اللہ نہ بخشے جے دادستہ دیواں شکایت دا موقع تیرا دل دکھاواں تا اللہ نہ بخشے صحیح سمجھ کے تیرا سانی ساری خدائی تے کسے نو بلاواں تا اللہ نہ بخشے میرا درد پورا تے منتاں دا حاصل میری سچیاں سوچاں دا عنوان تو ہیں تیرے چندر مکھ دے مقدس سپارے تو نظرہ ہٹاواں تا اللہ نہ بخشے مہربانی توجہ ہے نا اب حاجی صاحب ود کے ترکہ ہی کوئی نہیں جے غلط خیال نہ ہوئے ہووے سنگت تا ہووے حق سچ دی وچ کوڑ پلال نہ ہووے تے اللہ سائیں اگے زاریہ کیتیا کر شالا وق بھائی وال نہ ہووے بندہ درد ادھورا لگدا ہے جدا بیلی نال نہ ہووے چنگا سجن تا واقعی گانا ہوندا ہے صدا پائیے تے لٹکائیے جناب لگتا پنجی صاحب حسنین صاحب محمد یار ثاقب صاحب توجہ
چنگا سجون تا واقعہ ہی گانا ہوندہ ہے صدا پائیے تے لٹکائیے انہوں زندگی وانگ سنبھالی وطیے انہوں زندگی نال ہٹائیے پچھے ہاتھ افسوس دے ملنے پوندے ایک گانا جدن بنائیے جیدے مارے درد حالات ہوئن ہر حالت سجون بچائیے جویں فوج بغیر میدان دے وچ سالار ادھورے لگ دے انہیں سجنا باجو خوشیاں دے تہوار ادھورے لگ دے جویں شام نو درد دے ہاتھاں دے بازار ادھورے لگ دے انہیں ریت دے چار غریب نہ ہومن سردار ادھورے لگ دے مہربانی مہربانی جناب چودھری بشیر صاحب حوصلہ افزائی دے شکریہ سید تیرے نال بنیا تعلق جدوں کا تیرے کولو میں کچھ لکایا ہے تگال کر تیرا میرا بنیا تعلق جدوں کا تیرے کولو میں کچھ لکایا ہے تگال کر تیرے بارے نیت مٹائیے تا دس چا غلامی دے وچ فرق آیا ہے تگال کر بھامیں اپنے جوگا بھی نہ آپ رہا تیری ذات دا کچھ ونجایا ہے تگال کر تینو جیڑی جاتے میری لوڑ پئیے کدی بھی تیرا ساتھ چکایا ہے تگال کر غریبی دی جھولی دا پروردہ ہو کے تینو دعا بوا بھی کھایا ہے تا گل کر میں ہر حال وچ تیرے دم نال رہا کدائی میں نو تو ساہ کٹھایا ہے تا گل کر میری سکہ صدرہ دی کرسی دا مالک میری سکہ صدرہ دی کرسی دا مالک تیری جات کئی نو بہایا ہے تا گل کر تینو ہکو ایک سمجھے آئے رب دے وانگو کوئی ہور لگدا بنایا ہے تا گل کر تیری سوچ منفی تپا کھوندے آویں میری درد رہی ہے نبھاون دی کوشش تیرا ظرف اپنا تیری اپنی نیت جے میں تیرا سانگا پنایا تگال کر مہربانی صحیح توجہ جناب چودھری بشیر صاحب محمد یار ثاقب صاحب محمد یار جلپانا صاحب بھائی قمر صاحب آجی امیر جلپانا تیرے کوڑ بھی میں بندہ سچ سمجھینا میرے دل چور جو کوئی نہیں تیرے کوڑ بھی میں بندہ سچ سمجھینا میرے دل چور جو کوئی نہیں میرا سانگا سانگا ہی نہ گندا لگا تیرا زور جو کوئی نہیں تیرے کیچ دے پاسے تائیں بجنا میرا سائیں بمبور جو کوئی نہیں اسے مانتے درد انیر کرے نائبوہ میرا ہور جو کوئی نہیں صحیح میرا اللہ تے تیرے بعد جو کوئی نہیں لیندہ تیاں دی یار جو ہویا میرا اللہ تے تیرے بعد جو کوئی نہیں لیندہ تیاں دی یار جو ہویا دے یار سزائیں جی میں دے لاکھی میں تا ہری ہوئی دھار جو ہویا مہربانی جناب حوصلہ افزائی دے شکریہ جناب حاجی امیر صاحب ذات افزائی مبلک 500 روپیہ بھائی قمر بلوانا صاحب حوصلہ افزائی دے شکریہ مہربانی جناب بھائی شاہد جسپال صاحب حوصلہ افزائی دے شکریہ کہ میرا اللہ تے تیرے بعد جو کوئی نہیں لیندہ تیاں دی یار جو ہویا دے یار سزائیں جی میں دے لاکھی میں تا ہری ہوئی دھار جو ہویا تے پہلے دے تو تین کمزوریاں دس کے بیٹھا کھیڑ وگاڑ جو ہویا لتا ہاں تیری رکھ کے ٹپدا وات تیری درد لتار جو ہویا بھائی ثاقب صاحب جناب چودھری بشیر صاحب ادھے میرے حال توجہ میں تو اڈے واسطے آیا کہ جدہ کسنا ہے وقت پھڑکنا کیڑا جدہ کسنا ہے وقت پھڑکنا کیڑا اگو سنگت دے سیس نوائیا پرا چھوڑ امیدہ رحم دیاں چپ کر کے ظلم پجائیا جے لگی منوکتا تاک ولا کے رو ہانچ لوکا تو ڈرائیا جی میں جانن مرضی اگلے ہدی تو اپنی درد نبھائیا او چلو محمد یار ثاقب صاحب بھائی قمر بلوانا علی رضا صاحب بھائی شاہد جسوال جناب حاجی امیر صاحب آج دی تقریب دے دولہ بھائی محمد عارف جلپانا دوڑا بھائی آنی دوڑا میں عرض کر رہا ہوں بھائی جتھے ہومن رشتے روحاں دے تحریر دی کیڑی لوڑے جتھے ہومن رشتے روحاں دے تحریر دی کیڑی لوڑے میں تیرا ہاں تو میرا ہے تشہیر دی کیڑی لوڑے تے ملاقات دے خواب سوا دی ہے تعبیر دی کیڑی لوڑے
تیرا بہت زیادہ درد وسردا ہی نہیں، تصویر دی کیڑی لوڑ ہے؟ مہربانی جناب حاجی چودھری بشیر احمد جلپانا صاحب، حاجی امیر جلپانا، توجہ کہ تیتھے دل مجبور کھلوت چکیتی، تیتھے آنکھ قربان جو ہو گئی، باقی زندگی تو من بھامنے دے تابع فرمان جو ہو گئی، تے کیا کرنا ہے شرک محبت تیری، ساڈا دین ایمان جو ہو گئی، اسی تیرے درد تے تو ساڈا تیرے نال زبان جو ہو گئی۔ مہربانی صحیح کسے میں کوئی نہیں تیری جتیاں ورگا۔ اچھا فرمائش ایک دوڑے دی کہ میں نو کوئی نہیں تیریاں جتیاں ورگا، میرا دین ایمان تا ہوئے، میں نو کوئی نہیں تیریاں جتیاں ورگا، میرا دین ایمان تا ہوئے، نالے سکھ دی اکھ دی سسی دا من بھامنا خان تا ہوئے، تے تیرا روسا ہی موت برابر ہے، اور میری تو جند جانتا ہوئے ہوں، جیڑا درد نو رب تو بعد پیارا ہے، ہوا تو انسان تا ہوئے ہوں، تیتھوں وکھریاں میں کیڑے کام دا ہاں، ویتھو کیڑے پیچھتے گھتا ہاں۔ توجہ جناب بھائی فیاض گلانا صاحب، بھائی قمر بلوانا، علی رضا صاحب، جناب شاہد جسپال صاحب، تیتھوں وکھریاں میں کیڑے کام دا ہاں، ویتھو کیڑے پیچھتے گھتا ہاں، کوٹھے درد کھلوندے نہریاں تے لاکھ پکیاں ہوں من چھتا تے پرواہ نہیں نیتلت لیندہ وا اکھیاں تے دے پیا لتا میں پاگل ہاں تیرے نال ونجا کے ساری زندگی روندہ وطا۔ ہاں جی ثاقب صاحب متوجہ ہو، توجہ کرو نا، میں بھی مزہ آوے۔ اچھا اور بھائی لطیفہ ایک لطیفہ یاد آگیا نا، دو بھنگی بھانگ پی کے ریل گنڈی تے چڑھ بیٹھے، ان نشے چکے ٹونا انتجاں تھوڑا جا گنڈی نو حلاوہ لگے نا، ایک دوئے نو آکھے باوا گنڈی ٹھان دی پئی جنجیر چھک، اسے کرے جنجیر چھکیا جناب انہوں کسے جوڑ کے لو تھلایا، ایک کرے اس جنجیر چھکیا انہوں کسے جوڑ کے لو تھا مارے بیلی موڑا کیا سیر ونی مرن تے تا نو گڈی جو ٹھان دی پئی جنجیر چھک، دوئے رے موڑ اس جنجیر چھکیا انہوں موڑ جوڑ کے کہہ لو تھا مارے، تریے رے موڑ انہوں سنگی آکھیا بے بندہ بان جنجیر چھک گڈی ٹھاسی تے مار بسا، تریے رے اس جنجیر چھکیا جناب انہوں موڑ کسے جوڑ کے لو تھا لایا، جلے تریہ لو تھا لگا اسے لے نشت روٹ گیا، جلے نشت روٹا تا ویدہ تے سامنے ایک مائی کھلی، کہتا مائی ہے میں نے چاہتا کون پہ ملے کوئی ہو سکیا تیرا کاخ نہ روے جنجیر دیا تے میری گوچ چکے نہ کھڑا ہے۔ جناب میرے محترم چودھری سونی خان جلپانا صاحب، بھائی خالد محمود جلپانا، جناب چودھری اعجاز جلپانا صاحب، صحیح تشریف آفرید شکریہ۔ آمدن برسر مطلب الرجوع الی المقصود، دوڑا بھئی سردار تا ہوندے ہی مرضیاں آلین صدا مرضیاں دارد کریں دیں۔ چودھری بشیر صاحب، جناب چودھری سونی خان، چودھری مانک جلپانا صاحب، حاجی امیر صاحب، چودھری مظہر جلپانا، چودھری سکندر صاحب، سردار تا ہوندے ہی مرضیاں آلین صدا مرضیاں دارد کریں دیں۔ چنگی نسل دے نوکر کہیں دسے آئی مار مالکہ نال میں چین دے تے صدا مننیاں کام میں نوکران دا سیر نوکر قدر چکے دیں او کتے جمتی ہو ویندن جڑے مالکہ نو سنگنے دیں۔ مہربانی ہاں جی توجہ دوڑا بھئی کسے لا پرواہ دیاں لارے آتے شبرات بھی گئی بقرعید بھی گئی، کسے لا پرواہ دیاں لارے آتے شبرات بھی گئی بقرعید بھی گئی، ساڑے ہارے ترلے ہاتھ جوڑی پچھا واپسی دی تاکید بھی گئی، تے ابو عید الفطر بھی نیڑے ہے،
ملاقاتاں دی امید بھی گئی، اگا پتہ نہیں درد حیاتی دا، او عید بھی گئی، اے عید بھی گئی۔ صحیح اجا ثاقب صاحب، جناب چودھری بشیر جلپانا صاحب توجہ، جناب چودھری سونی صاحب، بھائی خالد محمود جلپانا، چودھری مانک جلپانا صاحب، چودھری اجاز صاحب توجہ، اجا پچھلے زخم بنا نٹرانے وقت مار شدید آ گئی ہے، سجنا دا درد رسائیاں دی ناکام امید آ گئی ہے۔ مہربانی جناب، حوصلہ افزائی دے شکریہ۔ اجا پچھلے زخم بھی نہ نٹرانے وقت مار مزید آ گئی ہے۔ بھائی قمر بلوانا صاحب توجہ، بھائی فیاض احمد گلانا، اجا پچھلے زخم بھی نہ نٹرانے وقت مار شدید آ گئی ہے، سجنا دا درد رسائیاں دی ناکام امید آ گئی ہے، تے نہیں تھی خیرات زیارت دی انہیں سکدی دید آ گئی ہے، مسے چاہیے عید الفطر دی پھوڑی ایکو موڑ بکرید آ گئی ہے۔ مہربانی سے کوئی بھن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل ٹریا، کوئی پلیا ناز تے نخریاں دا نکران دی گول ٹھل ٹریا، کوئی بھول گیا مقصد آمن دا، کوئی کر کے مقصد حل ٹریا، اتھے ہر کوئی درد مسافر ہے، کوئی آج ٹریا کوئی کل ٹریا۔ چل صاحب توجہ، مطلب دا حاج بشیر احمد صاحب، جناب حاجی امیر جلپانا صاحب توجہ، مطلب دا سجن تکوڑیوں کھوٹا بھانے موک ماتاب بھی ہوئے، مطلب دا سجن تکوڑیوں کھوٹا بھانے موک ماتاب بھی ہوئے، نئی کاغذی پھول خشبو دیندہ ہم شکل گلاب بھی ہوئے، تے بندہ نسلی درد سے اب در آندہ ہے، توڑے وچ گرداب بھی ہوئے، ڈڈو کھوٹے بشر دی بخشش کائی نہیں، متھے لاکھ میراب بھی ہوئے۔ مہربانی ہاں جی، محمد یار ثاقب صاحب، جناب چودھری بشیر احمد جلپانا صاحب، حاجی امیر احمد جلپانا، جناب چودھری عارف جلپانا دے جملہ رشتہ دار دوست احباب توجہ، چاند شیر آج دی اس تقریب دے دولا واسطے دعائیہ۔ صحیح اللہ پاک پجائیاں دل دیاں آساں سیرا عارف سگن دا پایا ہے، اللہ پاک پجائیاں دل دیاں آساں سیرا عارف سگن دا پایا ہے، غلام علی دے سکدے ویڑے وچ آ رونکاں ڈیرا لایا ہے، آج چودھری بشیر سکندر مظہر لوکو اوپرا جشن منایا ہے، آج چودھری بشیر سکندر مظہر لوکو اوپرا جشن منایا ہے، پیا درد جہان مبارکہ دیندہ ایڈا جوڑ نصیب بنایا ہے۔ مہربانی پایا عارف سیرا سگنا دا، اللہ دل دی آس پجائیے، پایا عارف سیرا سگنا دا، اللہ دل دی آس پجائیے، پیا حاجی امیر دا ہاں ٹھردہ ہے، خوشی چودھری شاہد منائیے۔ پایا عارف سیرا سگنا دا، اللہ دل دی آس پجائیے، پیا حاجی امیر دا ہاں ٹھردہ ہے، خوشی چودھری شاہد منائیے۔ عدنان رحمان حماد تے عامر، عدنان رحمان حماد تے عامر، لڈی آج رج رج کے پائیے، رل مل کے نصیر مکرم معظم سونی محفل درد سجائیے۔ عارف دی جنج تے سج دھج کے آئے سجن تے رشتہ دارے، اے موٹے نال کمر بھلوانا خوش چودھری محمد یارے۔ عارف دی جنج تے سج دھج کے آئے سجن تے رشتہ دارے، اے موٹے نال کمر بھلوانا خوش چودھری محمد یارے۔ تے باغو باغ فیاض گلانا دستا ہے، باغو باغ فیاض گلانا دستا ہے، لائی سجنا عجب بہارے، شالہ رمے نے خوشیاں توڑ دیاں دعائیں دیندہ درد ہزارے۔ صحیح عارف دی چودھری بشیر صاحب توجہ، عارف دی جنج دا کرتا دھرتا نالے مد خود چودھری بشیر ہے، عارف دی جنج دا کرتا دھرتا
जी सोना साड़ के खालस बनता है तो जिंदगी गाल के रख ले हाँ जनाब मैं लथे उभरे सिख सरकार तो दी हर वेले दिल बेचैने लथे उभरे सिख सरकार तो दी हर वेले दिल बेचैने पल पल दीदार दा सावण मंगदे थल वांग प्यासे नैने ते मैथे आखरी साथ आई काफी है तो सजन दा इतना दैन है किस हीले मुंह मथे लग पिया कर जदा हुसड़ पवे हसनैन कमर साहब बशाला माशर ताई मलकियत रही बख्तां दा शाही माहौल है शाला माशर ताई मलकियत रही बख्तां दा शाही माहौल है कच्ची बात हसनैन गरीबां नूं सत खस नहीं संगत दा खौल है ते बार छड़ खैरात दी दार दी देख अखी सिकदियां दा कशकौल है लत्ती देख सटियोई ता मार गदे सी सानू मुल्क दा तन माहौल है जनाब मोहम्मद यार साकिब ऑफ सालम तशरीफ ला ताड़ियां मारो जनाब मोहम्मद यार साकिब साहब माला अर्ज करदा सदा तो ला रैब दी कुदरत दे नित नवे नवे रूप विखींदे सदा तो ला रैब दी कुदरत दे नित नवे नवे रूप विखींदे घरे बैठे वक्तां आलियां दे पे हुक्म तमाम मनींदे कई साकिब रोज दहलीज़ां तो पै जिणका नाल दिकींदे कईयां कान मुयस्सर माखमाले कई बिन कफनों दफनींदे लबदे दा बेली जग सारा डाडा आ गया दौर अजीब है लबदे दा बेली जग सारा डाडा आ गया दौर अजीब है कमजोर इंसान दे सांगियां तो मल वेंदे खास हबीब है तेन किदे कोई संगतां पचड़ियां हैं तेरा साकिब गलत नसीब है ते कमलिया सोच अमीरां नूं कदर आंदे नी याद गरीब है बहुत अच्छा जनाब सागर साहब ताड़ी मारो जनाब सागर साहब होवे शौक जे सांगेदारियां दा जनाब चौधरी मोहम्मद बशीर जलपाना साहब होवे शौक जे सांगेदारियां दा वत जात को जात न तकिए दिल तकिए साकिब लगदे दा गुरबत कम जात न तकिए होवे शौक जे सांगेदारियां दा वत जात को जात न तकिए दिल तकिए मेहरबानी जनाब चौधरी मोहम्मद बशीर जलपाना साहब होवे शौक जे सांगेदारियां दा वत जात को जात न तकिए दिल तकिए साकिब लगदे दा गुरबत कम जात न तकिए लज्जा पालिए बन के लाज परवर कुछ दे जज्बात न तकिए सदे सजन ता उठ के भज वगिए मेरा चांदे और रात न तकिए होवे शौक जे सांगेदारियां दा वत जात को जात न तकिए दिल तकिए साकिब लगदे दा गुरबत कम जात न तकिए लज्जा पालिए बन के लाज परवर कुछ दे जज्बात न तकिए सदे सजन ता उठ के भज वगिए मेरा चांदे और रात न तकिए गुजारिश है कि ताड़ी मारना तो कोई पाबंदी नहीं कोई दाद देने तो पाबंदी नहीं बोलना तो कोई पाबंदी नहीं जिवें मर्जी है करते रहो तो संबंध की तेनू कखा तो हौलिया कर सकना है वक्तां दी फिट हिंताल है तेनू कखा तो हौलिया कर सकना है वक्तां दी फिट हिंताल है लाजपाल तो सांगे नहीं भुलदे जेडा आवंजे वक्त कमाल है सिरों ला छड़ पग मगरूरियां दी जनाब फरक साहब सिरों ला छड़ पग मगरूरियां दी नीवा हो के रो भाई वाले जेडे साकिब ले खरूजते हूं लेंदा आखिर घेर जवाल है सजन वंज वसाई रकीबां दा वेड़ा जनाब फ्याज बुलाना साहब सजन वंज वसाई रकीबां दा वेड़ा भुला के असां बद नसीबां दा वेड़ा नसीब भी नवियां हबीबां दा वेड़ा तेरी गर्जां वाले तबीबां दा वेड़ा वफावां दे वक्ती खतीबां दा वेड़ा रियाकार नकली अदीबां दा वेड़ा तेनू कहिंदे साकिब महल्लां दी फिरतों दी सींदा भी नहीं अज गरीबां दा वेड़ा बहुत अच्छा जनाब बहुत अच्छा सागर साहब मेरी
ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਸਫ਼ਰ ਤੇਰੇ ਨਾਵੇਂ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਸਫ਼ਰ ਤੇਰੇ ਨਾਵੇਂ ਮੇਰੀ ਸੋਚ ਮੇਰਾ ਹੁਨਰ ਤੇਰੇ ਨਾਵੇਂ ਮੇਰੇ ਜਜ਼ਬਿਆਂ ਦਾ ਸ਼ਜਰ ਤੇਰੇ ਨਾਵੇਂ ਵਫਾ ਦੇ ਸ਼ਜਰ ਦਾ ਸਮਰ ਤੇਰੇ ਨਾਵੇਂ ਮੇਰੀ ਜਾਨ ਤੇ ਮਾਲੋ ਜ਼ਰ ਤੇਰੇ ਨਾਵੇਂ ਮੇਰੇ ਰਾਸਤੇ ਮੇਰਾ ਘਰ ਤੇਰੇ ਨਾਵੇਂ ਮੇਰੀ ਹਰ ਦੁਆ ਦਾ ਅਸਰ ਤੇਰੇ ਨਾਵੇਂ ਅਕੀਦਤ ਦੇ ਸ਼ਾਮੋ ਸਹਾਰ ਤੇਰੇ ਨਾਵੇਂ ਅਕੀਦਤ ਦੇ ਸ਼ਾਮੋ ਸਹਾਰ ਤੇਰੇ ਨਾਵੇਂ ਜੇ ਰੱਬ ਤੇ ਯਕੀਨ ਹੈ ਤਾਂ ਇਤਬਾਰ ਕਰ ਵੰਨੇ ਸਾਕਿਬ ਸੱਜਣ ਉਮਰ ਭਰ ਤੇਰੇ ਨਾਵੇਂ जनाब शाह साहब गिला बेशक दे लई बंदियां विच पिछा साकिब कदम हटाई मैं गिला बेशक दे लई बंदियां विच पिछा साकिब कदम हटाई मैं अल्लाह करे नहीं माफ क़यामत नूं तेरी लोड़ तो सिर सरफाई मैं दिल खुशियां तो महरूम हो जावे जे तेरी लाजा याद बुलाई मैं कारवादा दूर न तू होसे ते तो वैसा ना दूर किदाई मैं बड़ी मेहरबानी मैं तू खो के मेरे दुश्मनां नूं जनाब मानक जलपाना साहब मैं तू खो के मेरे दुश्मनां नूं मेरा जान खुशहालियां दित्तियां मैं तू खो के मेरे दुश्मनां नूं मेरा जान खुशहालियां दित्तियां अखियां दे मुल्क चों शाह जो होए हो मैनू देश निकालियां दित्तियां शी बन के अपने साकिब नूं सुबह शाम विखालियां दित्तियां तेरी ढाक ते अमरी चढ़ गया बेशक तरतालियां दित्तियां तन्हाई दी रात अंधेरी है सागर साहब तन्हाई दी रात अंधेरी है बन सजन उजाला आवन नाले अख बेचैन नु रुख अनवर दा एक बार दीदार करावन बन साकी तू मैं खारा नु कुर्बत दा जाम पिवावन अल्लाह वास्ते बहुत मेहरबानी नाम शाह साहब तन्हाई दी रात अंधेरी है बन सजन उजाला आवन नाले अख बेचैन नु रुख अनवर दा एक बार दीदार करावन बन साकी तू मैं खारा नु कुर्बत दा जान पिवावन अल्लाह वास्ते लेतियां हुसड़ा तू मेरी साकिब जान छुड़ावन जे ताई संगता रलियां वतियां सागर साहब जनाब फरक साहब जे ताई संगता रलियां वतियां जिंदगी दा चोण सवादा जे ताई संगता रलियां वतियां जिंदगी दा चोण सवादा खुशियां दे मुल्क दे हाकिम हासे फिक्रां तो ज़ेन आजादा सजना दी साकिब कुर्बत विच डाडा दिल दा शहर आबादा संगी फुटन ता आदत पै गई है नहीं तां किदे कोई रोवण यादा जनाब मोहम्मद अमीर जलपाना साहब तैनू अपने नालों वध समझना भावें यार पराए तू है तैनू अपने नालों वध समझना भावें यार पराए तू है तू कज गुरबत दी कड़कनी धुपदा बुरे वक्त दा साए तू है साकिब दियां सिकदियां अखियां नू हिक्का नजरी आए तू है तो सजन दी ताकत माना ते मेरा कुल सरमाए तू है बहुत अच्छे जनाब ताड़ी मार दो साकिब साहब दे नाल बहुत अच्छे मेरा कोई नू होर जहान ते लगदा मेरा कोई नू होर जहान ते लगदा संग साकिब छोड़ न देवी जनाब सागर साहब मेरा कोई नू होर जहान ते लगदा संग साकिब छोड़ न देवी कुर्बत दी सफरी जिंदगी नू नफरत दा मोड़ न देवी मैं तो अमन सकून दे हीरे खास के मेरे हाथ सकरोड़ न देवी अखी कमलियां हिर से लगियां वतन दीदार दी थोड़ न देवी ਇਹਦੇ ਨਾਲ ਹੀ जनाब इजाजत चाहना बहुत अच्छे जनाब ताड़ियां साकिब साहब दे नाल जदा अखी विच ख्वाब आबाद नहीं रहे ताबीर नु मैं के करना है जदा अखी विच ख्वाब आबाद नहीं रहे ताबीर नु मैं के करना है
سجنا تو نکھڑ کے ہاسیاں دی جاگیر نو میں کے کرنا ہے تے خوشحالیاں نال منیویاں دی تدبیر نو میں کے کرنا ہے جدا ہون حسنین نو مل دے نے تصویر نو میں کے کرنا ہے یہ غزل جناب اس تو بعد جناب درسہ مداو دے سا سجن ہس کے بلایا کر تیرے ساسا دی خیر ہوئے سجن ہس کے بلایا کر تیرے ساسا دی خیر ہوئے اداسی تو بچایا کر تیرے ساسا دی خیر ہوئے نہ ہے جاگیر دا لالچ فقط درشن دے طالب ہاں کدی مکھڑا وکھایا کر تیرے ساسا دی خیر ہوئے اداسی تو بچایا کر تیرے ساسا دی خیر ہوئے چلو تفریحی دی خاطر محل دے قید خانے چوں کدی تاں بار آیا کر تیرے ساسا دی خیر ہوئے اور کسے دی دل ازاری تو خدا ناراض ہوندہ ہے نہ کہندہ دل دکھایا کر تیرے ساسا دی خیر ہوئے سجن ہس کے بلایا کر تیرے ساسا دی خیر ہوئے نگاہ دے رند پیاسے نو کدی تاں جام شفقت دا نگاہاں چوں پوایا کر تیرے ساسا دی خیر ہوئے اداسی تو بچایا کر تیرے ساسا دی خیر ہوئے کھڑا کے زلف چہرے تے جویں بدلاں چچن نکلے کھڑا کے زلف چہرے تے جویں بدلاں چچن نکلے وہ منظر بنایا کر تیرے ساسا دی خیر ہوئے اداسی تو بچایا کر تیرے ساسا دی خیر ہوئے تے پئی سڑیندی ہے دھوپ پسنین تانگاں دے مسافر نو پئی سڑیندی ہے دھوپ پسنین تانگاں دے مسافر نو سیاہ زلفان دسایا کر تیرے ساسا دی خیر ہوئے اداسی تو بچایا کر تیرے ساسا دی خیر ہوئے انجے اندرے اندرے گلدے پیاں جذبات تے ہن پابندیاں صدران دی فصل بھی سکھ دی پئیے برسات تے ہن پابندیاں تے ہاں حاتم سمجھ کے در ملیا خیرات تے ہن پابندیاں ساڑھے بہت حسنین پیو ڈر ہٹ دین ملاقات تے ہن پابندیاں جناب ہن داڑے سامنے جس ہستی دعوت دین لگا وہ کسے تعارف دی محتاج نہیں پنجابی ادب دے نامور شہر شہنشاہ ادب جناب مار غلام محمد دار صاحب آپ کوئی پورا سائیوال تشریف لے آمدن تاڑیاں مار کے استقبال کریں جناب دار صاحب مہربانی بسم اللہ الرحمن الرحیم اج دی اس تقریب دے جملہ مہمانان گرامی حاضرین و ناظرین ناچیز غلام محمد درد والوں محبتاں بھرے السلام دوستو اج دی یہ حاضری بسلسلہ شادی خانہ آبادی چودھری عارف جلپانا صاحب جناب چودھری غلام علی جلپانا دے صاحبزادے انہاں دی خوشی دے موقع تے توانوں تے سانوں ملن دا موقع ملیا ہے رل بیٹھن دا دے واسطے میں نے حکم آئی میرے محترم جناب چودھری بشیر احمد جلپانا صاحب میرے عزیز محمد یار ثاقب صاحب حسنین صاحب جناب حاجی امیر جلپانا صاحب بھائی قمر صاحب فیاض گلانا صاحب صحیح انہاں دوستان دی حکم دی تعمیل کر دے ہوئے ہیں توڑیاں محبتاں دا قدر کر دے ہوئے ہیں اس خوشی ایک حاضری دین دی جسارت کر رہے ہیں امید ہے کہ تساں میرے نال مزاج ملے سو اگر میری کسی گل دی سمجھ آسی تو نال بلیندے چلیندے لگے ہوئے خاموشی نال مزہ نہ سی بولن چلن نال جڑا نا میں نے بھی مزہ آسی تو ان بھی مزہ آسی صحیح تیرے نام تو ابتدا میرے مولا دو عالم دے مشکل کشا میرے مولا تیرے نام تو ابتدا میرے مولا دو عالم دے مشکل کشا میرے مولا کرم کر کرم حمد تیری ہمیشہ لکھاں تیرے چندی سنا میرے مولا تو دو جگ دا رازق تے پروردگار ہے تیرے تابع عرض و سما میرے مولا تو ستار سونا غفور الرحیم ہے کریم ہے سمیع الدعا میرے مولا احد ہے سمد ہے تے اپنی مثال ہے نہ کوئی ہور تیرے جہاں میرے مولا میری سوچ تو تیرے انعام بالا
کراں شکر کیویں ادا میرے مولا جنجی ذات دے لئی یہ سب کچھ بنائے جندہ ذکر صلی علی میرے مولا بنائیاں نی خود جیدیاں واللہ زلفاں بنایا ہی مکھ ودہا میرے مولا جنوں صدقے عرشاں تے لائیاں نی ریجاں تے چائیاں نی قسمہ سبھا میرے مولا میں گلے آئے محبوب رحمت بنا کے اے فرمان تیرا ہے یا میرے مولا اسے سونے مدنی دے سانگے دے صدقے اے دیری نہ حسرت پجا میرے مولا اے اکھیاں ایویں سکدیاں سائیں نہ جاویں مدینے دی نگری وکھا میرے مولا مہربانی جاگ کے سنو نا جناب چودھری بشیر جلپانا صاحب حاجی امیر جلپانا آج دی تقریب دے دولا جناب چودھری عارف جلپانا صاحب چودھری مانک جلپانا جناب شاہد جسپال صاحب محمد نواز جسپال بھائی کمر بلوانا فیاض گلانا صاحب توجہ تمہاری نظر دو رہا ہے کہ ساڈا لگدے ہیں واسطے دل دریائے بھامیں اپنی آپ مکانا توجہ ساڈا لگدے ہیں واسطے دل دریائے بھامیں اپنی آپ مکانا اللہ دکھتی یہ اکھ پہچان آلی لیندے سجن کو سجن سجانا تے چلو نیت نہیں درد ضرورت ویلے بھائی والدہ رکھ دے مانا بیلی سجن تا جتیاں ہی کدی نہیں پائیاں آسی جمعے ہی بیلیاں کھانا مہربانی اگر جاگ جو تھے کہ تاڑی مارو نہ پتہ لگ گیا بھی جاگ جا بیٹھے ہی مزہ نہیں آ رہا ہے جاگ کے تو ان بھی مزہ آوے میں بھی مزہ آوے صحیح توجہ ہے نا جناب حاجی امیر صاحب چودھری بشیر صاحب جناب چودھری عارف بھائی کمر صاحب جناب فیاض گلانا صاحب علی رضا شاہد جسپال صاحب جناب شاہد جلپانا توجہ تیری دوستی دی قسم چاہ کے آدھا جے وعدہ بھلاواں تا اللہ نہ بخشے تیری دوستی دی قسم چاہ کے آدھا کدی فرق پاواں تا اللہ نہ بخشے تیرے نال ہے زندگی بھر دا وعدہ نہ وعدہ نبھاواں تا اللہ نہ بخشے تو بھار اپنی مرضی دے بے شک چوائیا تھکیڑا جناواں تا اللہ نہ بخشے تو بھار اپنی مرضی دے بے شک چوائیا تھکیڑا جناواں تا اللہ نہ بخشے میں ثابت قدم ہاں تیرا سا ہمیشہ کدی ڈگمگاواں تا اللہ نہ بخشے محبت دے وچ بھی یہ توحید لازم کدائی ہور جاواں تا اللہ نہ بخشے جدو تائی قائم حصہ دا تسلسل کوئی نام چاواں تا اللہ نہ بخشے جے دادستہ دیواں شکایت دا موقع تیرا دل دکھاواں تا اللہ نہ بخشے صحیح سمجھ کے تیرا سانی ساری خدائی تے کسے نو بلاواں تا اللہ نہ بخشے میرا درد پورا تے منتا دا حاصل میری سچیاں سوچاں دا عنوان تو ہیں تیرے چندر مکھ دے مقدس سپارے تو نظرہ ہٹاواں تا اللہ نہ بخشے مہربانی توجہ ہے نا اب حاجی صاحب ود کے ترکہ ہی کوئی نہیں جے غلط خیال نہ ہو میں ہووے سنگت تو ہووے حق سچ دی وچ کوڑ پلال نہ ہو میں تے اللہ سائیں اگے زاریہ کیتیاں کر شالا وقت بھائی وال نہ ہو میں بندہ درد ادھورا لگدا ہے جدہ بیلی نال نہ ہو میں چنگا سجن تا واقعی گانا ہوندا ہے صدا پائیے تے لٹکائیے جناب اللہ تپنجی صاحب حسنین صاحب محمد یار ثاقب صاحب توجہ چنگا سجن تا واقعی گانا ہوندا ہے صدا پائیے تے لٹکائیے انہوں زندگی وانگ سنبھالی وطیے انہوں زندگی نال ہٹائیے پچھے ہاتھ افسوس دے ملنے پوندے ایک گانا جدن بنائیے جیدے مارے درد حالات ہوئے ہر حالت سجن بچائیے جویں فوج بغیر میدان دے وچ سالار ادھورے لگ دے انہیں سجنہ باجوں خوشیاں دے تہوار ادھورے لگ دے جویں شام نو درد دے ہاتھاں دے بازار ادھورے لگ دے انہیں ریت دے چار غریب نہ ہومن سردار ادھورے لگ دے مہربانی مہربانی جناب چودھری بشیر صاحب حوصلہ افزائی دے شکریہ تیرے
نال بنیا تعلق جدوں کا تیرے کولو میں کچھ لکایا تا گل کر تیرا میرا بنیا تعلق جدوں کا تیرے کولو میں کچھ لکایا تا گل کر تیرے بارے نیت وٹائیے تا دس چا غلامی دے وچ فرق آیا تا گل کر بھاویں اپنے جوگا بھی نہ آپ رہا تیری ذات دا کچھ ونجایا تا گل کر تینوں جیڑی جاتے میری لوڑ پئیے کدی بھی تیرا ساتھ چکایا تا گل کر غریبی دی جھولی دا پروردہ ہو کے تینوں دعا بوا بھی کھایا تا گل کر میں ہر حال وچ تیرے دم نال رہا کدائی میں نو تو ساہ کٹھایا تا گل کر میری سکہ صدرہ دی کرسی دا مالک میری سکہ صدرہ دی کرسی دا مالک تیری جاتے کئی نو بہایا تا گل کر تینوں ہکو ایک سمجھے آئے رب دے وانگو کوئی ہور لگدا بنایا تا گل کر تیری سوچ منفی تپا کھوندے آویں میری درد رہی ہے نبھاون دی کوشش تیرا ظرف اپنا تیری اپنی نیت جے میں تیرا سانگا پنایا تا گل کر مہربانی صحیح توجہ جناب چودھری بشیر صاحب محمد یار ثاقب صاحب محمد یار جلپانا صاحب بھائی قمر صاحب حاجی امیر جلپانا تیرے کوڑ بھی میں بندہ سچ سمجھینا میرے دل لے چور جو کوئی نہیں تیرے کوڑ بھی میں بندہ سچ سمجھینا میرے دل لے چور جو کوئی نہیں میرا سانگا سانگا ہی نہ گندا لگا تیرا زور جو کوئی نہیں تیرے کیچ دے پاسے تائیں بجنا میرا سائیں بمبور جو کوئی نہیں اسے مان تے درد انیر کرے نائبوہ میرا ہور جو کوئی نہیں صحیح میرا اللہ تے تیرے بعد جو کوئی نہیں لیندہ تیاں دی یار جو ہویا میرا اللہ تے تیرے بعد جو کوئی نہیں لیندہ تیاں دی یار جو ہویا دے یار سزائیں جی میں دے لاکھی میں تحری ہوئی دھار جو ہویا مہربانی جناب مصطفیٰ افزائی شکریہ جناب حاجی امیر سے عزت افزائی مبلک 500 روپیہ بھائی قمر بلوانا صاحب مصطفیٰ افزائی دا شکریہ مہربانی جناب بھائی شاہد جسپال صاحب حوصلہ افزائی دا شکریہ کہ میرا اللہ تے تیرے بعد جو کوئی نہیں لیندہ تیاں دی یار جو ہویا دے یار سزائیں جی میں دے لاکھی میں تحری ہوئی دھار جو ہویا تے پہلے دے تو تین کمزوریاں دس کے بیٹھا کھیڑ بگاڑ جو ہویا لتا ہاں تیری رکھ کے ٹپدا وات تیری درد لتار جو ہویا بھائی ثاقب صاحب جناب چودھری بشیر صاحب ادھے میرے حال توجہ میں تو اڈے واسطے آیا کہ جدہ کسنا ہے وقت پھڑکنا کیڑا جدہ کسنا ہے وقت پھڑکنا کیڑا اگو سنگت دے سیس نوائیا پرا چھوڑ امیدہ رحم دیاں چپ کر کے ظلم پچائیا جے لگی منوک تاک ولا کے رو ہانچ لوکا تو ڈرائیا جی میں جانن مرضی اگلے ہدی تو اپنی درد نبھائیا او چلو محمد یار ثاقب صاحب بھائی قمر بلوانا علی رضا صاحب بھائی شاہد جسوال جناب حاجی امیر صاحب آج دی تقریب دے دولہ بھائی محمد عارف جلپانا دوڑا بھائی آنی دوڑا میں عرض کر رہا ہوں بھائی جتھے ہومن رشتے روحاں دے تحریر دی کیڑی لوڑے جتھے ہومن رشتے روحاں دے تحریر دی کیڑی لوڑے میں تیرا ہاں تو میرا ہے تشہیر دی کیڑی لوڑے تے ملاقات دے خواب سوا دی ہے تعبیر دی کیڑی لوڑے تیرا بہت جدہ درد بھی سردہ ہی نہیں تصویر دی کیڑی لوڑے مہربانی جناب حاجی چودھری بشیر احمد جلپانا صاحب حاجی امیر جلپانا توجہ کہ تیتھے دل مجبور کھلوت چکیتی تیتھے آنکھ قربان جو ہو گئی باقی زندگی تو ایمان بھامنے دے تابع فرمان جو ہو گئی تے کیا کرنا ہے شرک محبت تیری ساڈا دین ایمان جو ہو گئی اسی تیرے درد تے تو ساڈا تیرے نال زبان جو ہو گئی مہربانی صحیح کسے میں نے کوئی نہیں تیری جتیاں ورگا اچھا فرمائش ایک دوڑے دی کہ میں نو کوئی نہیں تیریاں جتیاں ورگا
تیرا دین ہے میرا دین ایمان تا ہوئے مینو کوئی نہیں تیریاں جتیاں ورگا میرا دین ایمان تا ہوئے نالے سکھ دی اکھ دی سسی دا من بھاونا خان تا ہوئے تے تیرا روسا ہی موت برابر ہے اور میری تو جند جانتا ہوئے ہوں جیڑا درد نو رب تو بعد پیارا ہے ہوا تو انسان تا ہوئے ہوں تیتھوں وکھریاں میں کیڑے کام دا ہاں ویتھو کیڑے پیچ تے گھتا توجہ جناب بھائی فیاض گلانا صاحب بھائی قمر بلوانا علی رضا صاحب جناب شاہد جسپال صاحب تیتھو وکھریاں میں کیڑے کام دا ہاں ویتھو کیڑے پیچ تے گھتا کوٹھے درد کھلوندے نائریاں تے لاکھ پکیاں ہوں من چھتا تے پرواہ نہیں نیت لت لیندہ وا اکھیاں تے دے پیا لتا میں پاگل ہاں تیرے نال ونجا کے ساری زندگی روندہ وطا ہاں جی ثاقب صاحب متوجہ ہو توجہ کرو نا میں بھی مزہ آوے اچھا اور بھائی لطیفہ ایک لطیفہ یاد آ گیا نا دو بھنگی بھانگ پی کے ریل گڈی تے چڑھ بیٹھے اور نشے چکے ٹورنا انتجاں تھوڑا جا گڈی نو ہلاوا لگے نا ایک دوئے نو آکھے باوا گڈی ٹھان دی پئی جنجیر چھک اسے کرے جنجیر چھکیا جناب انہوں کسے جوڑ کے لو تھلایا ایک کرے اس جنجیر چکیا انہوں کسے جوڑ کے لو تھا مارے بیلی موڑا چاس میں سیر ونی مران تے تنور گڈی جٹھان دی پئی جنجیر چھک دوئے رے موڑ اس جنجیر چھکیا انہوں موڑ جوڑ کے کہہ لو تمہارے تریے رے موڑ انہوں سنگی آکھیں بے بندہ بان جنجیر چھک گڈی ٹھاسی تے مار وسا تریے رے اس جنجیر چھکیا جناب انہوں موڑ کسے جوڑ کے لو تھلایا جلے تریہ لو تھا لگا اسے لے نشت روٹ گیا جلے نشت روٹا تا ویدہ تے سامنے ایک مائی کھلی کہتا مائی ہے میں نے چاہتا کون پہ منے کوئی ہو سکیا تیرا کخ نہ روے جنجیر دیا تے میری گوچ چکے میں کھڑا ہے جناب میرے محترم چودھری سونی خان جلپانہ صاحب بھائی خالد محمود جلپانہ جناب چودھری اعجاز جلپانہ صاحب صحیح تشریف آفرید شکریہ آمدن برسر مطلب الرجوع الی المقصود دوڑا بھئی سردار تا ہوندے ہی مرضیاں آلین صدا مرضیاں دارد کریں دیں چودھری بشیر صاحب جناب چودھری سونی خان چودھری مانک جلپانہ صاحب حاجی امیر صاحب چودھری مظہر جلپانہ چودھری سکندر صاحب سردار تا ہوندے ہی مرضیاں آلین صدا مرضیاں دارد کریں دیں چنگی نسل دے نوکر کہیں دسے آئی مار مالکہ نال میں چین دے تے صدا مننیاں کام میں نوکران دا سیر نوکر قدر چکے دیں او کتے جمتی ہو وہیں دیں جڑے مالکہ نو سنگنے دیں مہربانی آنجی توجہ دوڑا بے کسے لا پرواہ دیاں لارے آتے شبرات بھی گئی بکرید بھی گئی کسے لا پرواہ دیاں لارے آتے شبرات بھی گئی بکرید بھی گئی ساڑھے ہاڑے ترلے ہاتھ جوڑی پچھا واپسی دی تاکید بھی گئی تیگو عید الفطر بھی نیڑے ہے ملاقاتاں دی امید بھی گئی اگاں پتہ نہیں درد حیاتی دا او عید بھی گئی اے عید بھی گئی صحیح اجاں ثاقب صاحب جناب چودھری بشیر جلپانہ صاحب توجہ جناب چودھری سونی صاحب بھائی خالد محمود جلپانہ چودھری مانک جلپانہ صاحب چودھری اعجاز صاحب توجہ اجاں پچھلے زخم بنا نٹرانے وقت مار شدید آ گئی ہے سجنہ دا درد رسائیاں دی ناکام امید آ گئی ہے مہربانی جناب حوصلہ افزائی دے شکریہ اجاں پچھلے زخم بنا نٹرانے وقت مار مزید آ گئی ہے بھائی قمر بلوانا صاحب توجہ بھائی فیاض احمد گلانا اجاں پچھلے زخم بنا نٹرانے وقت مار شدید آ گئی ہے سجنہ داؤں درد رسائیاں دی ناکام امید آ گئی ہے تے نہیں تھی خیرات زیارت دی
انہیں سکھ دی دید آ گئی ہے، مسے چاہیے عید الفطر دی پھوڑی اگو موڑ بقرعید آ گئی ہے۔ مہربانی صحیح کوئی بھن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل ٹریا، کوئی پلیا ناز تے نخریاں دا مکران دی گول اچ ٹھل ٹریا، کوئی بھول گیا مقصد آمن دا، کوئی کر کے مقصد حل ٹریا، اتھے ہر کوئی درد مسافر ہے، کوئی آج ٹریا کوئی کل ٹریا۔ چل سے توجہ مطلب دا حاج بشیر احمد صاحب، جناب حاجی امیر جلپانا صاحب توجہ مطلب دا سجن تکوڑیوں کھوٹا بھانے موکھ ماتاب بھی ہوئے، مطلب دا سجن تکوڑیوں کھوٹا بھانے موکھ ماتاب بھی ہوئے، نئی کاغذی پھول خشبو دیندہ ہم شکل گلاب بھی ہوئے، تے بندہ نسلی درد سے آپ در آندہ ہے، توڑے وچ گرداب بھی ہوئے، ڈڈو کھوٹے بشر دی بخشش کائی نہیں، متھے لاکھ میراب بھی ہوئے۔ مہربانی ہاں جی محمد یار سکیب صاحب، جناب چودھری بشیر احمد دلپانا صاحب، حاجی امیر احمد دلپانا، جناب چودھری عارف دلپانا دے جملہ رشتہ دار دوست احباب توجہ چند شیر آج دی اس تقریب دے دولا واسطے دعائیہ۔ صحیح اللہ پاک پجائیاں دل دیاں آساں سیرا عارف سگن دا پایا ہے، اللہ پاک پجائیاں دل دیاں آساں سیرا عارف سگن دا پایا ہے، غلام علی دے سکدے ویڑے وچ آ رونکاں ڈیرا لایا ہے، آج چودھری بشیر سکندر مظہر لوکو اوپرا جشن منایا ہے، آج چودھری بشیر سکندر مظہر لوکو اوپرا جشن منایا ہے، پیا درد جہان مبارکہ دیندہ ایڈا جوڑ نصیب بنایا ہے۔ مہربانی پایا عارف سیرا سگنا دا اللہ دل دی آس پجائیے، پایا عارف سیرا سگنا دا اللہ دل دی آس پجائیے، پیا حاجی امیر دا ہاں ٹھردہ ہے خوشی چودھری شاہد منائیے۔ پیا پایا عارف سیرا سگنا دا اللہ دل دی آس پجائیے، پیا حاجی امیر دا ہاں ٹھردہ ہے خوشی چودھری شاہد منائیے۔ عدنان رحمان حماد تے عامر، عدنان رحمان حماد تے عامر لڈی آج رج رج کے پائیے، رل مل کے نصیر مکرم معظم سونی محفل درد سجائیے۔ عارف دی جنج تے سج دھج کے آئے سجن تے رشتہ دارے، اے موٹے نال کمر بھلوانا خوش چودھری محمد یارے۔ عارف دی جنج تے سج دھج کے آئے سجن تے رشتہ دارے، اے موٹے نال کمر بھلوانا خوش چودھری محمد یارے۔ تے باغو باغ فیاض گلانا دستا ہے، باغو باغ فیاض گلانا دستا ہے، لائی سگنا عجب بہارے، شالہ رمے نے خوشیاں توڑ دیاں دعائیں دیندہ درد ہزارے۔ صحیح عارف دی چودھری بشیر صاحب توجہ، عارف دی جنج دا کرتا دھرتا نالے مد خود چودھری بشیر ہے، عارف دی جنج دا کرتا دھرتا